السلام علیکم، ست سری اکال۔ میرا نام ریاست علی ثانی ہے اور میں پاکستان، لہندے پنجاب توں میرا تعلق ہے۔ تے میں شکریہ ادا کرنا چاہواں گا اس ویلے جتنے سکھ بھیناں تے بھرا جیہڑے نیں، جیہڑے کشمیر دے معاملے دے اتے انوسنٹ کشمیریاں نوں سپورٹ کر رہے نیں اور جیہڑے 370 جیہڑی اک دھارا جیہڑا اوہنوں ختم کیتا گیا ہے، قانون دی شق جیہڑی سی اوہنوں، اور 35 اے یا جیہڑا وی کوئی قانون ہے اوہنوں مکایا گیا، ختم کیتا گیا کشمیر دے اتوں، جیہدی وجہ توں اوہدی جیہڑی صورتحال سی، جیہدی وجہ توں اک متنازعہ علاقہ سی پہلے، تے اوہنوں ختم کر دتا گیا ہے تے اوہنوں زبردستی بھارت دا حصہ بناؤن دی کوشش کیتی گئی ہے۔ تے اس دے خلاف جیہڑے ورودھ کر رہے نیں، جیہڑے ساڈے سکھ بھیناں تے بھرا نیں، اور اوہناں دا اسی بہت شکریہ ادا کرنا چاہواں گے۔ جیہڑی جتنی وی پاکستانی عوام ہے، اسی سارے اوہناں دا شکریہ ادا کردے ہاں کہ اس دکھ دی گھڑی دے وچ اوہ ساڈے مسلمان کشمیری بھیناں تے بھراواں دے نال کھلوتے نیں اور اوہناں نوں سپورٹ کر رہے نیں۔ تے میں امید کردا کہ ایہہ جیہڑی اوہناں دی سپورٹ ہے، ایہہ اسے طرح چلدی رہے گی اور اوہ اسے طرح جیہڑے انوسنٹ لوک نیں اوہناں دی سپورٹ کرن گے اور حق تے سچ دا ساتھ دین گے۔ باقی کشمیر دے وچ جیہڑے ساڈے اوہ بھرا جیہڑے سکھ ملٹری دے وچ ہے نیں، جیہڑے فوج دے وچ نیں، اوہناں نوں وی اسی ایہہ آکھنا چاہندے ہاں کہ انوسنٹ کشمیریاں دے اکھاں ضائع نہ کرو پیلٹ گن مار کے، یا فیر اوہناں دے فیک انکاؤنٹر نہ کرو، ظلم نہ کرو، زیادتی نہ کرو۔ اسی سکھاں دی بہت عزت کردے ہاں، اسی بہت رسپیکٹ کردے ہاں، اسی اوہناں نوں اپنے بھائی مندے ہاں۔ اسی پنجابی ہاں اور سکھ جیہڑے نیں اوہ وی پنجابی نیں اور اسی بہت زیادہ اوہناں دی رسپیکٹ کردے ہاں اور اسی سمجھدے ہاں، اسی خود بابا گرو صاحب دی، گرو نانک صاحب دی بہت رسپیکٹ کردے ہاں اور ایہناں دے سکھ بھائیاں دے ریلیجن دی بہت رسپیکٹ کردے ہاں اور امید کردے ہاں کہ اوہ کشمیر دے وچ اس طرح دا کوئی ظلم یا زیادتی اس نوں دہران گے نہیں، جس طرح دا کہ 72 سالاں توں پچھلے توں چل رہیا ہے۔ بہت سارے نہتے انوسنٹ کشمیریاں نوں جس طرح ماریا جا رہیا ہے، امید کردے ہاں کہ بھارت سرکار دے کہن تے اوہ ایہہ چیز نہیں کرن گے اور اپنی پگ دا لحاظ کرن گے، اوہدا مان رکھن گے، کیونکہ جیہڑی پگ ہے اوہدا مطلب لوکاں دی رکھیا کرنا ہے، لوکاں دی حفاظت کرنا ہے، انوسنٹ لوکاں دی۔ اوہناں نوں جیہڑی پیلٹ گن ہے اوہ مارنا نہیں، اوہناں دے فیک انکاؤنٹر کرنا جیہڑا ہے اوہ اس شوبھا نہیں دیندا، اوہ اس پگ نوں میرے خیال چ داغ لا دیندا ہے۔ کہندے نیں کہ جاگ پنجابی جاگ، جس طرح کہندے نیں تیری پگ نوں لگ گیا داغ، تے ایہہ وی پگ نوں داغ لگ جاندا ہے جے اگر تہاڈے ہتھاں دے اتے کسے بے گناہ انسان دا خون لگ جائے، کسے بے گناہ انسان دیاں ہاواں تہانوں لگ جان، ایہہ کوئی چنگی گل نہیں ہے۔ امید کردا کہ جیہڑے ملٹری دے وچ سکھ بھائی نیں، اوہ اس گل دا لحاظ کرن گے، اپنی پگ دا مان ودھاؤن گے، اوہدے پگ دے اتے کوئی داغ نہیں لاؤن گے۔ بابا گرو نانک صاحب دے جیہڑے دسے ہوئے، جیہڑے اوہناں دے دسے ہوئے اصول نیں، اوہناں اصولاں دے اتے چلن گے، اوہناں دے اگینسٹ نہیں جان گے۔ اور میں اک واری فیر اپنے تمام جیہڑے سکھ بھیناں تے بھرا، چاہے اوہ یو کے دے وچ بیٹھے نیں، چاہے اوہ بھارت دے وچ کسے وی تھاں تے بیٹھے یا پاکستان دے وچ بیٹھے، جتنے وی سکھ بھیناں تے بھرا نیں جیہڑے انوسنٹ کشمیریاں دا ساتھ دے رہے نیں، اوہناں دی سپورٹ کر رہے نیں، حق تے سچ دے نال کھلوتے نیں، اوہناں ساریاں نوں میرے ولوں سلوٹ ہے، سلام ہے اور میں اوہناں دا بہت بہت شکریہ ادا کرنا۔